حضرت علی سبحان اللہ. علی دا آنا بھی آلہ, علی دا دنیا تو جانا بھی آلہ, علی دا رہنا بھی آلہ, علی دا آرام بھی آلہ, علی دا قیام بھی آلہ, علی دا رکوع بھی آلہ, علی دا سجود بھی آلہ, علی دا قادہ بھی آلہ, علی دی زندگی دا ایک ایک لمحہ آلہ, تے ماں دے پیٹ وچ رہنا بھی علی دا آلہ. حضرت فاطمہ بنت اسد سلام اللہ علیہا. اج بڑے لوکاں نو حضرت مولا علی دے والدین اتے ایمان اتے اعتراض ہے. میں نہ لوکاں نو کہنا چاہنا پہلے اپنے ماں پیو دا ایمان تے ثابت کرا, پھر علی دے والدین دے ایمان دی گل بھی کر لیا جے. جتنا لوکاں دے کولو اپنے والدین دا ایمان ثابت نہیں ہو سکیا, او علی دے والدین دے ایمان اتے کی پاس کرن گے. آؤ کسے سنی دا سینہ کھولا, مومن ہونی دیر تک اپنی محبت اظہار نہیں کر سکتا جنی دیر تک علی دے والدین نو پہلے مسلمان تسلیم نہیں. سبحان اللہ, سبحان اللہ, علی دے والدین. سبحان اللہ. حضرت علی دی والدہ فاطمہ بنت اسد کعبے دا طواف پہ کر دیا, طواف کر دیا پیٹ وچ درد محسوس ہویا, اثار محسوس ہوئے ولادت دے. اللہ اکبر کبیرہ, ولادت دے اثار محسوس ہوئے. تے خیال آیا بچے دی پیدائش دا ٹائم آ گیا ہے تے کعبے دا طواف بھی کرنی ہے. ایتھے تے مریم نو حکم ہویا سی عیسیٰ دی ماں نو کعبہ ہے گھر چلی جا. سبحان اللہ, جنہاں نو منہ زبانی یاد اچیا کو سبحان اللہ. سبحان اللہ. فاطمہ بنت اسد نو حکم ہویا سی, مریم فاطمہ بنت اسد کہہ رہی ہے, ذہن وچ خیال آ رہا ہے کہ مریم نو حکم ہویا سی گھر چلی جا. فاطمہ او تے نبی دی ماں ہے, تے فاطمہ تو آتی غیب دی جو آواز آئی, فاطمہ بنت اسد او نبی دی ماں سی, تو علی دی ماں. سبحان اللہ, کیا بات ہے جی. اللہ اکبر. او نبی ایک علاقے دا نبی سی, او نبی ایک علاقے دے نبی سن. جننے نبی گزرے نے انہاں دی نبوت دیاں حداں قائم سن, لیکن فاطمہ بنت اسد تو تے اس ولی دی ماں بنن لگی ہیں سبحان اللہ. جی تی ولایت دی حد دی کوئی نہیں, جی دی ولایت دی. تسی دیکھو نا, میں خطیب تے ہاں لیکن جامعہ مسجد پیر مہر علی شاہ پکاگڑا, جامعہ مسجد رابعہ روڈس روڈ, دو جگہ تے میں جمعہ دن واز کرنا, میں تیجی جگہ تے جمعہ دن نہیں پہنچ سکتا. اس واسطے مینوں کوئی رکھنوں بھی تیار نہیں. میری جمعہ دن دی حد قائم ہو گئی. چشتی صاحب اینا مسجداں دے خطیب نے تے نماز میں کدھرے بھی نہیں پڑھاندا, او دی وجہ کہ مینوں کدھرے دابا دوبا بھی مارنا پے جاندا ہے. اس واسطے میں نماز نہیں پڑھاندا, او چونکہ میرا معاملہ کچھ ہو رہے. اللہ اکبر کبیرہ. اچھا میری ایک حد قائم ہوگی کہ چشتی صاحب اینا مسجداں دے خطیب نے, تیسرا بندہ ہاتھ نہیں پاندا, انہوں کے ساڈی مسیتے آ گیا کہ بم دھماکہ ہی نہ ہو جائے, ٹینشن ہی نہ ود جائے. ایک حد ہے, چیئرمین دے علاقے دی حد ہے, ایم پی اے دے علاقے دی حد ہے, ایم این اے دے علاقے دی حد ہے, لوگو وزیراں دے مشیراں دے علاقیاں دی حد ہے, صوبے دی حد ہے, ملک دی حد ہے. اسی طرح نبیاں دی نبوت دے علاقیاں دی حد ہے. فرمایا فاطمہ بنت اسد تو اس جلے دی ماں بڑھن لگی ہے جڑا مشرق والیاں دا ولی ہے, جڑا مغرب والیاں دا ولی ہے, شمال والیاں دا ولی ہے, جنوب والیاں دا ولی ہے. فاطمہ بنت اسد تیرا پتر صرف زمین والیاں دا نہیں, عرش والیاں دا بھی ولی. سبحان اللہ, سبحان اللہ. جتنا بڑا جملہ میں نے 5 دفعہ پنجا لا کے اچھیا کو سبحان اللہ. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. اے جڑے بندے چپ کر کے بیٹھے نے یقیناً رن مرید ہون گے, باقی بندے اچھیا کو سبحان اللہ. چشتی جی تقریر چ بندہ نہ بولے نہیں ہو سکتا. اتنے تے ڈی پی او صاحب بیٹھے ہوں تے گل چونکہ میں ٹھیک پہ کرنا انہوں نے کہہ ہی دینا سبحان اللہ. تسی تے پھر سیانے بیانے بندے, تہاڈا درجہ ڈی پی او صاحب نال اتو تے ساڈا ملازم ہویا, تسی تے ساڈے عاشق ہوئے. سبحان اللہ. تسی محبت دا مظاہرہ کرو. حضرات توجہ جانا, بڑی مہربانی عرض کر رہے ہیں. علی کائنات دیامت آمد حضرت فاطمہ بنت اسد نے خیال آ رہے ہیں, نالی کعبے دی دیوار پھٹ گئی, دروازے وال جان دی ضرورت ہی پیش نہیں آئی. فرمایا فاطمہ بنت اسد علی دا مقام تے برائے علی
علی دی وجہ تو اسی تینو مقام تے عزت ادا کر رہے ہو تینو درد محسوس ہویا ہے اسی تینو چکر نہیں لواواں گے کعبے دا دروازہ ایک پاسے علی دا دروازہ ایک پاسے سبحان اللہ حق کعبے دی دیوار پھٹ گئی جناب فاطمہ بنت اسد شیر خدا دی ہوئی آمد سبحان اللہ پایا چولی چ تے لے گئیاں گھر داستان بڑی طویل ہے اج بڑے بندیاں نو بڑے اعتراضات نے خلفائے راشدین دے موضوع تے گفتگو کرن گے حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان دے اوتے بڑے بڑے جمعیاں تے واز ہون گے جلسے بھی ہون گے کدی تساں ویکھیا ہوے کسے بد مذہب نے جلسہ کیتا ہوے شان شیر خدا کانفرنس شان مولا علی المرتضی کانفرنس اے اعزاز جدو لبے الحمدللہ آل سنت سیدی یا رسول اللہ دے نعرے لان والے نو لبے سبحان اللہ حضرات توجہ ہوئے فاطمہ بنت اسد ہاں سرکار ہے حضرت مولا علی تشریف کعبے دی گل پہ کرنا سا کعبہ ان کعبے دی گل سنو سب تو پہلے کعبہ بنایا آدم علیہ السلام نے اللہ فرمایا آدم کعبہ بن گیا جی مولا فرمایا پھر اندروں پاک رکھیا جے پھر وقت آیا طوفان نوح کعبے دیاں بنیاداں اکھڑ گئیاں ابراہیم علیہ السلام دا دور آیا حضرت ابراہیم علیہ السلام نے حکم ہویا میرا گھر بناؤ ابراہیم علیہ السلام نے اسی جگہ تے اللہ دا گھر بنایا جناب جبریل نے نشاندہی کی تھی ابراہیم علیہ السلام نے گھر بنایا خانہ کعبہ یا اللہ تیرا گھر بن گیا فرمایا بن گیا جی مولا فرمایا پھر اندروں نگہبانی کریا جے اسماعیل تساں دی نگہبانی کرنی اندروں پاک رکھیا جے جڑا جڑا نبی عرب وچ اتریا نا حکم ہویا کہ کعبہ اندروں پاک رکھیا جے کعبہ اندروں پاک رکھیا جے کعبہ اندروں پاک رکھیا جے میں گیا ایک مولوی کول ایڈی لمبی ہوتی داڑھی تے ایڈی وڈی پگ میں کہا مولوی جی اللہ نے کیوں آکھیا کعبہ اندروں پاک رکھیا جے آدم علیہ السلام نو آندا چونکہ کعبے وال منہ کر کے نماز پڑھنی ہے میں ایک مولوی اور کول ٹر گیا میں کہا ملا جی اب بستر تھلے لاؤ سانو گل سمجھاؤ رب نے ابراہیم تے اسماعیل تے دیگر انبیاء نو کیوں آکھیا ہے کعبہ اندروں پاک رکھیا جے مینوں مولوی آکھیا اللہ نے اس واسطے آکھیا ہے چونکہ کعبے وال منہ کر کے نماز پڑھنی ہے امام احمد رضا بریلوی بولے فرمایا نماز تے باہر پڑھنی ہے رب آکھیا کعبہ اندروں پاک رکھیا جے نماز باہر پڑھنی ہے تے رب آکھیا کعبہ اندروں بولو تو صحیح نہ کعبہ اندروں پاک رکھیا جے اللہ اکبر کبیرہ مولویاں تے یہ آکھے جی کعبے وال منہ کر کے نماز پڑھنی ہے اس واسطے اللہ نے آکھے کعبے نو اندروں پاک رکھو لیکن جدو سنیاں دا امام بولیا نا اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی آپ نے فرمایا لوگوں سن لو رب کعبہ نے اس واسطے فرمایا کعبہ اندروں پاک رکھو چونکہ کعبے دی اندرلی جگہ آوے جتے محمد ویر علی دی ولادت ہونی شاعر نے کیا خوب عکاسی کر کے آکھی ہے علی نال بغض رکھے ایویں تو نکمے علی نال بغض رکھے ایویں تو نکمے تسی بھی ساری آکھو علی نال بغض رکھے ایویں تو نکمے اوتھے تیرا حج ہووے اوتھے تیرا حج ہووے جتھے علی جمعیا اوتھے تیرا حج ہووے اوتھے تیرا حج ہووے ہاں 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 اوتھے تیرا حج ہووے جتھے علی اچھا ہے تے بس کرنا بڑا طویل موضوع ہو جانا ہے حضور کی حضرت فاطمہ بنت اسد المبارک دین چاچی جان مبارک ہوئے میرا ویر آیا ہے حضرت فاطمہ بنت اسد آندیا نے محمد صلی اللہ علیہ وسلم ویر تے تیرا بڑا سونا کھانی کھول دا حضور نے فرمایا لیاؤ مینوں وکھاؤ انج حضور نے ہاتھ بدائے آکو سبحان اللہ سبحان اللہ اجے نہ گوڈے چکلے نے پھر تھلے کر لو اے نہیں رہندے تے وڈ کے رکھ دیو جاندیا میں جوڑ کے نہ جاواں تے مینوں چشتی نہ آکھیا جے باقی بندے اچھی آکو سبحان اللہ اللہ اکبر کبیرہ حضرات توجہ ہوئے سرکار نے انجا ہاتھ اگے کیتے اللہ اکبر کبیرہ حضرت فاطمہ بنت اسد سلام اللہ علیہ آپ نے سرکار حضرت علی نو اٹھایا تے حضور وال ودایا جو ہی سرکار دے ہتھاں دی کشش علی نو لگی نا
اچھا اچھا بولو سبحان اللہ. منہ چ نہیں بولنا، زور لا کے سارے آگے سبحان اللہ. سبحان اللہ. اللہ جناب شیر خدا جی دعائیں حضرت علی حضور دے ہتھاں جناب علی نے سب تو پہلے آنکھ کھول کے تے حضور دے چہرے دی زیارت کی. عاشقاں دے سلطان دا ایک ہوئی عکاسی میرے ذہن وچ آ رہی ہے، اس تو پڑھ کے ہور کچھ بھی نہیں ہو سکدا کہ اے تن میرا اے چشی مانگو وے تے میں مرشد ویکھنا رہ جا ہوں لولو دے مڈ لکھی لکھی چشمے ایک کھولا ہے کہ ایک جا ہوں اتنا ڈٹیائی اے سب رنایا میں اور کی دیول اے پہجا ہوں مرشد دا دیدار ہے با ہوں مرشد دا دیدار. سارے زور لا کے اچھا بول کیا کو مرشد دا دیدار ہے با مرشد دا دیدار ہے با. نہ میں تو انہوں نہیں آندہ تسی ہاتھ چکو روزے نے روزے تو بعد کوئی گل ہون چکے بندے نے صبح روزہ رکھیا ہوندہ ہے تو جی تو ٹینشن ہوندی نال ہی پیٹ اتے ہاتھ رکھتا ہے تو تساں چکے صبح پھر پیٹ اتے ہاتھ رکھنا ہے تو میں تھوڑے ہاتھ چکا کے تھکا دیاں تسی پیٹ اتے بھی رکھن جو گے نہ رہو تو مینوں کی فائدہ ہویا ہے. اس واسطے جڑے بندے صرف پڑھ سکدے ہو نا او پڑھو صرف اونچا بول کے آکھو مرشد دادی ہو مرشد دادی اے من اللہ کی کروڑا جا